بسم اللہ، مہربانی۔ ہک صحابی دا بغض لے کے جے مر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ اور گڈے، بسم اللہ، اور اصحاب دی سچی الفت دا۔ لب کلمہ پڑھدے رہسن، اصحاب دی سچی الفت دا، لب کلمہ پڑھدے رہسن، گڈے ساڈیاں سچیاں نیتاں دے سدا عرش تے چڑھدے رہسن۔ اور اس گل تے دنیا دار کمینے بھاویں کاوش اڑدے رہسن، اساں کرنا اے ذکر صحابہ دا جیہڑے سڑدن۔ بسم اللہ، مہربانی۔ بسم اللہ، بسم اللہ سائیں۔ اور ایک اور شعر، میں اس فولڈر دا آخری شعر پیش کر رہا۔ بسم اللہ سائیں، کہ اصحاب نصاب ہن حق سچ دا۔ راہ نصر اللہ بٹ صاحب، اصحاب نصاب ہن حق سچ دا، رب دی تحقیق تے شک نہ کر۔ اصحاب نصاب ہن حق سچ دا، رب دی تحقیق تے شک نہ کر۔ او انقلابی لشکر ہا، اس نڈر تحریک تے شک نہ کر۔ اور میرے کاوش لکھے ہوئے جملیاں دے کسے لفظ باریک تے شک نہ کر۔ باقی جو کجھ کر، بس اتنا کر، ابوبکر صدیق تے شک۔ بسم اللہ، مہربانی۔ بسم اللہ، مہربانی، بہت شکریہ، مہربانی۔ بسم اللہ۔ اصحاب نصاب ہن حق سچ دا، رب دی تحقیق تے شک نہ کر۔ یار، پتہ نہیں شاعر کیوں ڈردے ہن، صحابہ دا ذکر کیوں نہیں کریندے؟ ساڈے ایمان دا حصہ ہن۔ اک میں شعر پیش کر رہیا کہ اصحاب نصاب ہن حق سچ دا، رب دی تحقیق تے شک نہ کر۔ او انقلابی لشکر ہا، اس نڈر تحریک تے شک نہ کر۔ میرے کاوش لکھے ہوئے جملیاں دے کسے لفظ باریک تے شک نہ کر۔ باقی جو کجھ کر، بس اتنا کر، ابوبکر صدیق تے شک نہ کر۔ میں اپنا دوآ فولڈر کھلیندا پیاں، میں اک شعر پیش کر رہیا، میری گل تے توجہ کرا۔ بالکل میں اگے اک گل کریندا ہوناں، بھاویں او کوڑی اے، بھاویں مٹھی اے، عوام آہندی اے سنن۔ ہن ہک 10 دوہڑیاں نال بندہ 20 سال the service دھک ونجے، عوام نال زیادتی اے۔ بسم اللہ۔ میں نویں شعر توں آغاز کریندا پیاں۔ ہک معاشرے دا شعر اے۔ فاروقی آلیو، مینوں امید اے کہ بڑا عرصہ شعر میرا تساں یاد رکھیسو۔ میں بالخصوص اپنے بھرا حاجی ممتاز صاحب اور احمد حیات مہدل صاحب، چوہدری عبدالرحمن بیکن، لاٹھی صاحب، توجہ کریا۔ گندے ذہن دے آکھے لگ کے، گندا روز ضمیر کرینا۔ بسم اللہ۔ گندے ذہن دے آکھے لگ کے گندا روز ضمیر کرینا ایں، روندے چھوڑ کے بال نمانے راتاں چکلیاں وچ گزرینا ایں۔ گندے ذہن دے آکھے لگ کے گندا روز ضمیر کرینا ایں، روندے چھوڑ کے بال نمانے راتاں چکلیاں وچ گزرینا ایں۔ توجہ کریا اے سرفراز نوید، توجہ کریں، راتاں چکلیاں وچ گزرینا ایں۔ اور ماں تیری ہمسایاں کولوں آٹا روز ادھارا منگے۔ ماں تیری ہمسایاں کولوں آٹا روز ادھارا منگے، توں بھیناں دے کنگن دے کے جوا کاوش کھیڈ چھڑینا ایں۔ توں بھیناں دے کنگن دے کے جوا کاوش کھیڈ چھڑینا ایں۔ ہک شعر اے، ساڈی ہک بھین کفر دے منہ دے وچ کھلو کے، انڈیا دی زمین تے، سرزمین تے کھلو کے اللہ اکبر دا نعرہ بلند کیتا اے۔ تیری عظمت توں قربان میں لکھ واری جماں، لکھ واری قربان ہو ونجاں کہ تن تنہا کفار دے وچ سارے فرض ادا کر گئی اے۔ اکلی ہو کے، ہائے، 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 ہائے۔ تن تنہا کفار دے وچ سارے فرض ادا کر گئی اے۔ رج کے ساری دنیا کولوں کفر دے منہ تے لعنت پئی اے۔ توجہ کریا اے، برقعے کان اسلام نوں کاوش کیڈی نڈر شہزادی ڈھئی اے، جیہڑی جان تلی تے چا کے پردے واسطے لڑدی رہی اے۔ مہربانی۔ بسم اللہ۔ جی، میں، ملک سعید احمد سعید صاحب، میرے بھرا دا حکم آ گیا۔ سعید میرا او سنگی اے جس مینوں پہلا مشاعرہ گڑھ مراجے ونج کے پڑھایا ہی تے میں پڑھیا کوئی نہیں۔ ہکو شعر سائیاں پڑھایا ہی، بڑا رش آہی۔ میں ملک سعید دی گل، اے میرے تے فرض ہو ویندی اے۔ ہک شعر میں سنیندا پیاں، میرے بھرا دا حکم آ گیا کہ گندے ذہن دے آکھے لگ کے گندا روز ضمیر کرینا ایں، روندے چھوڑ کے بال نمانے رتاں چکلیاں وچ گزرینا ایں۔ اور ماں تیری ہمسایاں کولوں آٹا روز ادھارا منگے، توں بھیناں دے کنگن دے کے جوا کاوش کھیڈ چھڑینا ایں۔ توں بھیناں دے کنگن دے کے جوا کاوش کھیڈ چھڑینا ایں۔ ہک معاشرے دی میں تلخ حقیقت پیش کر رہا، میری گل محسوس نہیں کرنی اور میری گل نوں ذہن وچ رکھنا اے۔ میں کوئی سیاسی لیڈر بن کے اپنا بیان نہیں پیش کر رہا، میں اک حقیقت پیش کر رہا، بھاویں کسے نوں کوڑی لگے۔ ایہہ حسینی سٹیج اے، اتھے جھوٹ بولنا ویسے وی نہیں چاہیدا اور جھوٹے تے لعنت۔ میں اک شعر پیش کر رہا، توجہ کرائے۔ اللہ تعالیٰ ایہہ فرمیندا اے کہ جیہو جیہی عوام ہوسی، میں اوہو جیہے لیڈر دیساں۔ ایہہ ساڈے اتے اللہ تعالیٰ دا، میں تہانوں، اک کڑوا امتحان اے۔ میں اک شعر پیش کر رہا۔ ایہہ جیہڑے پیسے برطانیہ چ گئے پئے نا، ایہہ کسے امیر دے پیسے نہیں، ایہہ تہاڈے ساڈے بوجھیاں چوں گئے ہوئے پیسے نیں۔ اس گل نوں اج ذہن وچ رکھیا اے۔ کاوش تمیمی گل کر کے ویندا پیا، اس گل نوں فارورڈ کرنا اے، اینوں فالو کرنا اے کہ کسے وزیر دا پتر وزیر مواصلات بن گیا، کسے نوں بولنا نہیں آندا، وزیر خارجہ بن گیا۔ کیہڑا نااہل اے، اوہنوں وزیر خزانہ بنا دتا گیا۔ توجہ کریا اے، حب ونڈن والے جھولیاں وچ دراصل حقارت لئی بیٹھے نیں۔ حب ونڈن والے جھولیاں وچ دراصل حقارت لئی بیٹھے نیں۔ ودے قابل رلدن گلیاں تے، بیکار مہارت لئی بیٹھے نیں۔ توجہ کریا اے، کشمیر دے کاوش حامی ہن، پر دل وچ بھارت لئی بیٹھے نیں۔ میرے ملک دے اکثر شعبیاں وچ نااہل صدارت لئی بیٹھے نیں۔ مہربانی، بسم اللہ، مہربانی بھائی صاحب، مہربانی جی۔ میرے بھرا دی فرمائش آ گئی اے۔ ساڈا نبی آخری نبی اے، میرے اللہ دا فیصلہ اے، قرآن دا فیصلہ اے۔ اک شعر پیش کر رہا۔ ساڈے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے کمرے دے وچ تشریف فرما ہن۔ اللہ تعالیٰ نے فرشتے نوں بھیجیا، ونج میرے محبوب دی روح قبض کر کے لے آ۔ فرشتہ آیا، دستک دتی۔ آپ نے پچھیا، کون؟ فرشتے آکھیا، ملک الموت ہاں، اللہ تعالیٰ نے حکم دتا اے، تہاڈی جان لین واسطے آیا۔ آپ نے فرمایا، اگے آ جا۔ فرشتہ اگے آیا، آپ نے فرمایا، بہہ جا۔ فرشتہ بہہ گیا۔ آپ نے فرمایا، جان حاضر اے، پر ونج میرے اللہ کولوں پچھ آ کہ میرے بعد میری امت دا کے کریسیں، میری امت دا کی بنسی؟ فرشتہ گیا، اپنی جو کجھ انہاں کول، انہاں دیاں گلاں آپس وچ انہاں بیان کیتیاں۔ اللہ تعالیٰ نے فرمایا، جا، میرے محبوب نوں آکھ، میں جاناں، تیری امت جانے، کھلیاں چھٹیاں میں بخش دیساں۔ ہن اس نبی دا دفاع کرنا مسلمانو ساڈے تے فرض ہے کہ نہیں؟ او یار، ہے نا؟ بسم اللہ۔ فرض ہے نا، ساڈے تے فرض ہے نا؟ ساڈا نبی آخری نبی ہے، میرے اللہ دا فیصلہ ہے، قرآن دا فیصلہ ہے۔ میں اک ہستی نوں خراج عقیدت پیش کر رہا۔ اس شعر دی داد پشاور the boundary تک وینی چاہیدی ہے۔ اک میں ہستی نوں خراج عقیدت پیش کر رہا، خان خالد خان پٹھان۔ پٹھان نکا جیڈا ہو کے اس بڑا وڈا کم کیتا ہے۔ بھری عدالت وچ منکر رسول نوں فیر مار کے آکھیا اس میں ماریا۔ ڈھول پٹھانا، بسم اللہ، ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتا ای۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں، دل کھل پیا اے، ہاتھ ہاتھ۔ ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتا ای۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں، دل کھل پیا ہے، ہاں ٹھار دتا ای۔ اور تیرا اے ساتھ قرض مردیاں تائیں، کر ہر امتی سرشار دتا ای۔ خنزیر دے رو پئی دھرتی توں، ہک ہور بے غیرت مار۔ بسم اللہ، مہربانی، تہاڈی محبت نوں سلام۔ خنزیر دے رو پئی دھرتی توں، ہک ہور بے غیرت مار دتا ای۔ بسم اللہ، میں، بسم اللہ سائیں، بسم اللہ، نواب علی، میرا چھوٹا بھرا، بسم اللہ سائیں، مہربانی۔